کھاندا ہے۔ یا اللہ میری توبہ ہے۔ اج ایہہ قبراں والا بجو وی ویکھو، کنڈے والی سیب وی ویکھو، چین والا ککڑ وی ویکھو، روس والا لومبڑ وی ویکھو، ترکستان والا ہیرا مند طوطا، ایہہ نویں نویں جانور، نویں نویں چیزاں۔ ایہہ غیر ملکی جانور آئے نیں جناب، ایہہ غیر ملکی جانور آئے نیں، نویں نویں جانور آئے نیں، نویاں نویاں چیزاں آئیاں نیں۔ ایہہ بڑے سوہنے سوہنے جانور نیں، بڑے پیارے پیارے جانور نیں۔ زندگی چ پہلی وار ویکھو گے دوستو، غیر ملکی جانور آئے نیں اس کمپنی دے اندر۔ ایران، ترکستان، جاپان، چین، روس، برطانیہ، آشام، بمبئی، جرمن، سعودی عرب، ہر رنگ دا، ہر ملک دا جانور جیندا جاگدا ویکھو اس کمپنی دے اندر۔ سامنے ویکھو، سامنے ویکھو، سامنے ویکھو، دنیا ویکھ رہی۔ ایہہ چھوٹی چھوٹی پیٹیاں دے اندر چھوٹے چھوٹے جانور نیں۔ ایہہ وڈی وڈی پیٹیاں دے اندر فوٹو لگے پئے نیں، تصویراں لگیاں پئیاں نیں۔ اندر سب جانور جیوندے جاگدے ویکھو اللہ دی مہربانی نال۔ سامعین، یہ آپ دیکھ سکتے ہیں کہ یہ بہت بڑا سانپ اندر ہے۔ یہ ماشاءاللہ خرگوش ہے۔ وڈی وڈی داڑھی والا، یہ لومڑ ہے۔ خونی اکھ والا، وڈا شیر ببر، ہاتھی گھوڑے۔ یہ پہری بلا ہے، اندر ایک شیر کا بچہ ہے۔ اج وڈا ببر شیر وی ویکھو۔ نینی تال دے پہاڑاں وچ رہن والا خونی چیترا وی ویکھو۔ ایہہ بھیڈاں بکریاں نوں کھان والا بگھیاڑ وی ویکھو جناب۔ ایران، ترکستان، جاپان، اور یہ بگھیاڑ ہے۔ برطانیہ، آشام، بمبئی، جرمن، سعودی عرب، ہر رنگ دا، ہر ملک دا جانور جیندا جاگدا ویکھو اس کمپنی دے اندر۔ سامنے ویکھو، سامنے ویکھو، سامنے ویکھو، دنیا ویکھ رہی۔ ایہہ چھوٹی چھوٹی پیٹیاں دے اندر چھوٹے چھوٹے جانور نیں۔ ایہہ وڈی وڈی پیٹیاں دے اندر وڈے وڈے جانور نیں۔ ایہہ وڈے پنجرے دے اندر وڈا ببر شیر ہے افریقہ والا جناب۔ ایہہ شیر دے نال پنجرا ہے۔ چل، چل۔ وڈا سپ، وڈا اژدہاناک۔ ایہہ وڈا سپ آیا ایران دے پہاڑاں وچ رہن والا، ایران دے پہاڑاں وچ رہن والا وڈا سپ، جنہوں چار جوگیاں نے بیناں وجا وجا کے، پہاڑاں دے وچ نچ نچ کے، پہاڑاں وچ ڈگ ڈگ کے، بڑی بہادری نال، چلا جا، چلا جا، پروں جا میرے۔ جناب، بڑی وڈی بلا۔ پرلی سائیڈ توں، پرلی سائیڈ توں۔ جوگیاں نے بیناں وجا وجا کے اک سپ دے منہ تے رضائی پائی، سپ نوں قابو کر لیا۔ سپ نوں قابو کر کے بوری وچ پا لیا۔ سعد۔ بوری وچ پا کے جناب کنڈے تے لیا کے تولیا۔ ادھر میرے ول صاحب، میرے ول۔ وزن اے سپ دا۔ 1.5 من وزن اے سپ دا، 12 فٹ لما ناگ اے۔ اک منٹ، ایہہ نزدیک جا، چل۔ ایہہ پرانے زمانے دا، انگریزاں دے وقت دا سپ وی ویکھو جناب۔ ایہہ نویں نویں جانور، نویں نویں چیزاں زندگی چ پہلی وار ویکھو گے دوستو۔ ایہہ نویں نویں جانور لے کے، نویں نویں چیزاں لے کے، نویں نویں کھیل، نویں نویں کمال لے کے ذرا جلدی جلدی پہنچو جی۔ سامنے ویکھو، سامنے ویکھو، سامنے ویکھو۔ ایہہ سامنے دھیان لاؤ ذرا۔ ایہہ جنے وی باہر لگے پئے نیں، بس، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ اندر سب جانور ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ دی مہربانی نال۔ ہاں۔ ایہہ سامنے ویکھو جناب۔ ایہہ وڈے پنجرے دے اندر وڈا ببر شیر افریقہ والا، وڈے پنجرے دے اندر وڈا ببر شیر افریقہ والا، وڈی وڈی داڑھی والا، وڈی وڈی مچھ والا، خونی اکھ والا، وڈا شیر ببر، ہاتھی گھوڑے سے زبر۔ اج وڈا ببر شیر وی دیکھ لو۔ چل آ جائے۔ اج وڈا ببر شیر میلہ ہو گیا۔ میلہ ہو گیا۔ وڈے وڈے جانور نیں۔ ہو گیا۔ وڈا ببر شیر افریقہ والا جناب۔ ایہہ شیر دے نال پنجرا ہے۔ ایہہ نویں نویں جانور۔ ہاں جی۔